لے آئے, نیزے بھی لے آئے, چھریاں بھی لے آئے, چاقو بھی لے آئے, بلیڈ بھی لے آئے, جو کچھ انہوں کو سامان سی سارے آ گئے کہ آؤ جی اج اپنے جناب 70 جڑے ساڈے بندے مارے گئے. ایک حضور دے غلام کوڑوں نہ بدلہ لینا. تے حضرت خبیب بن عدی جدو مقام تنعیم دی طرف چلے نا تے اس طرح باواں کھول کے چلے, اس طرح کر کے تختہ دار سامنے لگیا ہویا تینج باواں کھول کے پھر کہنے نا جس دھج سے کوئی مقتل کو گیا وہ شان سلامت رہتی ہے. اے بھائی ایتھے بڑے بڑے لوگ آئے ہونے, بڑے بڑے جناب خان ملک تے بنا, بڑے بڑے نامی گرامی تے بڑے بڑے, مٹے نامیوں کے نشان کیسے کیسے, زمین کھا گئی آسماں کیسے کیسے. کوئی پوچھنے بھی سال بعد بھی کوئی نہیں جانا ہوتا, قبر پہ کوئی پوچھنے والا نہیں ہوتا. شمع بھی جلاؤ تو اجالا نہیں ہوتا, نہ شمع مزار تھی نہ کوئی سوگوار تھا, تم جس پہ رو رہے تھے وہ کس کا مزار تھا. لیکن قیامت تک غازی خالد محمود شہید کا نام زندہ رہنا. اس دی وجہ کی ہے, اس دی وجہ کی ہے. اقبال کہندا اقبال یہ کس کیش کا فیض عام ہے, رومی فنا ہوا حبشی تو دوام ہے. اقبال کہندا پوری دنیا تے حکومت سکندر ذوالقرنین نے کی تھی, اوندا نام لینے والا کوئی نہیں, دنیا تے بلال بلال ہو رہی. اے وجہ کی ہے, کہ صرف اور صرف دامن مصطفیٰ نہ وابستہ ہونے دی وجہ, اور کوئی گل نہیں. حضرت خبیب بن عدی جس دھج سے کوئی مقتل کو گیا وہ شان سلامت رہتی ہے. اے حضرت خبیب بن عدی دی وہ دعا ہے جڑی بابا جی بھی پڑھتے سن, اللہم احسن مددا وقتلہم بددا لا تبقی منہم احدا. یا اللہ انہاں نو گن لے, انہاں نو گن لے تے کلیاں کلیاں کر کے ماری, کٹھیاں نہیں تے ایک ایک نو کر کے ذلیل. اے حضرت خبیب بن عدی نے مقام تنعیم تے جناب کھڑے ہو کرے دعا منگی سی. حضرت خبیب بن عدی جدو چلے نا مقام تنعیم دی جانب اور اس طرح باواں کھول کے انہاں کہا خبیب کوئی آخری خواہش. میں دسن لگا حضور دے غلاماں دی بولیاں نہیں بدل دیاں, نہ جناب اوکھا ویڑا ویکھ کے جناب پتلی گڑی نہیں لیندے, بلکہ اوکھا ویڑا آ جاوے, جتنا بھی اوکھا آ جاوے, جتنا بھی تشدد آ جاوے تے آخدے مارو مارو مار مکاؤ تے میرا عشق نشے وچ آیا. ایتھے تے جتنی سختی آوے اتنا لطف آندا. حضرت خبیب بن عدی جناب جدو جناب تختہ دار کی طرف چلے, انہوں نے پوچھا خبیب کوئی آخری خواہش؟ فرمایا ہاں میری ایک آخری خواہش ہے. انہوں نے کہا کی ہے؟ فرمایا 2 رکعت نماز نفل پڑھن دو. جدو آپ نے 2 رکعت نماز نفل پڑھے نا تے آپ نے بڑے جلدی جلدی نالین کر کے جلدی جلدی 2 رکعت نماز نفل پڑھے تے چل پے تے فرمایا آج میرے آخری زندگی دی نماز سی. دل تا میرا کیتا کہ میں بڑے لمبے پڑھا, اپنے رب نہ بڑیاں لمبیاں گلاں کراں, لیکن میں اس خیال نہ لمبے نہیں پڑھے کہ سامنے حضور دے دشمن کھڑے کدھر دل وچ اے خیال نہ لیان کہ حضور دا غلام موت نو سامنے دیکھ کے لمبیاں نمازاں پڑھ رہا, اس واسطے میں لمبے نہیں پڑھے. حضرت خبیب بن عدی تختہ دار تے چڑھ گئے, انہوں نے جناب آپ دا جسم کٹنا شروع کیتا, ادھروں جناب کینچیاں نال بازو کٹنا شروع کیتا, ٹنگاں کٹنیاں شروع کیتیاں, جناب ران کٹنی شروع کیتی, سینہ کٹنا شروع کیتا, پیٹ کٹنا شروع کیتا. جدو آپ دا سارا کچھ کٹیا جا رہا نا, کان کٹنے شروع کیتے کیونکہ جناب آ گئے. انہاں کیا خبیب تو سوچتا تا ہونا نا کتے پاس گیا, کاش کہ تیری جگہ تیرے نبی ہوندے. حضرت خبیب بن عدی کٹے ہوئے جسم نہ تڑپ گئے. فرمایا او ذلیلو کی کہندے ہو, میری جگہ میرے آقا ہوندے. فرمایا خبیب ایتھے مقام تنعیم تے کینچیاں نہ کٹیا جا رہا, لیکن خبیب نو اے گوارا نہیں کہ میرے آقا مولا صلی اللہ تعالی علیہ وسلم مدینے دی گلی چلن اور حضور دے پیر وچ کوئی کنڈا چپ جاوے. اے ہے حضور نال وفا, اے ہے وفا دا تقاضا کہ مقام تنعیم تے جسم کٹیا جا رہا اور لوتھڑے کٹے جا رہے ہیں, جسم دا اس کٹیا جا رہا, لیکن فرمایا خبیب نو بھی گوارا نہیں کہ مدینے دی گلی حضور دے پیراں وچ کنڈا چپ جائے. تو آیا نہ در تے کیوں بد نصیبا, ہزاراں رگاں وچ رنگیندے محمد. اے حضرت خبیب بن عدی نے سامنے دیکھ کے لمبیاں نمازاں نہیں پڑھیاں, اس واسطے کہ حضور دے دشمن اے نہ سمجھن کہ موت دے ڈر کو پڑھ رہا. حضرت غازی المدین دی جدو آخری ملاقات آئی نا اور ڈیتھ وارنٹ نکل آئے, آخری ملاقات آئی تے حضرت غازی المدین پورے جناب او خاندان نے میرا نانا سی تے غازی صاحب نے ایک فرمان جاری کر دیتا. غازی صاحب نے فرمایا جڑا مینوں ملے گا اور روئے گا نہیں, جڑا مینوں ملے گا اور روئے گا نہیں, رو کے پریشان ہو کے نہیں ملنا, مینوں تو ہستے ہویا ملو, ہیں جی مینوں ہستے ہویا ملو. تے حضرت غازی المدین نو جدو سارے ملدے آئے نا ملدے آئے, آپ دے گھر والے سارے ملدے آئے. جدو آئیاں نا غازی المدین دی ماں دی واری, والدہ آ گئیاں. جدو غازی المدین دی والدہ ملن واسطے آئیاں نا تے رو پئیاں. جدو روئیاں تے غازی المدین نے کیا ماواں تے پھر ماویں ہوندیاں نا,
ماما تو پھر ماما ہوندیاں. غازی المدین نے کیا ماں جی کیوں روندے ہو؟ انہوں نے کیا کیوں نہ رواں میرا پتر ہن جناب پھانسی دے پھندے تے چڑھن لگا. غازی المدین نے جناب تاریخی گل کی تھی, فرمایا ماں تو رو نہیں, بڑے جناب جوان ہونے جڑے جناب ایکسیڈنٹ نہ مر گئے ہونے, بڑے جوان ہونے جڑے ڈوب کے مر گئے ہونے, بڑے جوان ہونے جڑے بخار چڑھیا کسے بیماری نہ مر گئے ہونے. ماں تیرا پتر جا رہا حضور دے نام تے, قیامت تک جتھے علم الدین دا نام آئے گا نا اوتھے اس ماں دا بھی نام آئے گا. او کیڑی ماں سی جنے علم الدین پیدا کیتا سی. ہاں عاشقان او سے خوباں خوب تر, خوش ترو زیبا ترو محبوب تر. اقبال کہتا حضور دے جڑے عاشق ہو جاندے نا او خوب تو خوب تر ہو جاندے, خوب کائنات وچ بھی سونے ہو جاندے, اور اللہ تعالیٰ انہاں دیاں عزتاں اور بلند مقام بھی اس مقام تے پہنچا جاندا کہ دنیا والے ویکھتے رہ جاندے. مینوں اے دسو بھائی جدو سیٹ تے سی این کر کے پوری سیٹ تے کرو فر نال ادو کی کہندے سن چیف آف آرمی سٹاف جناب صدر پاکستان جنرل پرویز مشرف صاحب. آخر تے کی رہ گیا مشرف, یہی رہ گیا نا. پھر آخر تے ایک تابوت وچ جانا تو دنیا تو ہے نا جلیا, ایک تابوت بند ہو کے تے ایک فلیش جناب آ گیا, مٹ گیا نام, کوئی نام بھی لینے والا نہیں ہونا. پھر جناب اگے آئے جی کی نام آیا جی جناب صدر پاکستان جناب عزت مآب آصف علی زرداری, خالی زرداری رہ گیا. پھر جناب عزت مآب جناب وزیر اعظم پاکستان میاں محمد نواز شریف, خالی نواز شریف رہ گیا. پھر بڑے بڑے جناب نال نال آئے, ایک یار علی بھی ہیں اج کل اٹک ہوندے, اج کل اٹک ہوندے, کوئی خبر ہے؟ اے جی ہتکڑیاں لگ گئیاں. میں کہا ہتکڑیاں سانو بھی لگیاں. ہاں تے حضور دے نا تے ایتھوں تھلے اتریے پھر لوان واسطے تیار ہاں. اے جدو جیل چ سی نا تے آئے جناب ساڈے بھائی پولیس والے ملازم آ گئے, انہوں نے کہا حافظ صاحب ہتکڑی لانی. میں کہا جی میں نہ لاواں, آخے پھر تہاڈی مرضی. میں کہا چلیا دوواں ہتھاں چلا, اے تا عشق دی منگاں نے, تا اساں چوم کے لائی ہوئیاں, چوم کے پائی ہوئیاں نے. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک. ہتکڑیاں بھی لگ گئیاں, پرچے بھی کٹے گئے, تھانے بھی آ گئے, جیلاں بھی آ گئیاں, سارا کچھ آ گیا. ہیں جی ہن جناب جیل وچ آواز لگدی ہونی او گھڑی چور ادھر آ جاوے. ہیں جی گل ہے نا, اے تاریخ وچ لکھیا جائے گا کہ جناب سید ظہیر الحسن شاہ نوں بھی ہتکڑیاں لگیاں. ہیں جی اے جناب نعیم چٹھے نوں بھی ہتکڑیاں لگیاں, اے جناب مفتی شیر محمد سیالوی صاحب نوں بھی ہتکڑیاں لگیاں, اے جناب شاہ جی صادق الامین صاحب نوں بھی ہتکڑیاں لگیاں. اے تاریخ وچ لکھیا جائے گا کہ ایک جناب وزیر اعظم پاکستان نوں بھی لگیاں, تے کس جرم وچ لگیاں؟ گھڑی چوری تے سانو کس جرم تے لگیاں؟ حضور نال وفا تے. گل تے ہے نا یار, سواد آیا کہ نہیں ہتکڑیاں لوان دا؟ اے تاج دنیا. ہیں جی قیامت والے دن بھی آواز لگے گی, انہوں نے کہا ختم نبوت دے غدار آ جان, چین لین سامنے آ جان گے. انہوں نے کہا ناموس رسالت دے غدار آ جان, اے سامنے آ جان گے. انہوں نے کہا دین دے غدار آ جان, انہوں نے کہا سامنے آ جان گے. انہوں نے کہا ناموس رسالت دے پہرے دار آ جان, تے بابا جی بھی ویل چیئر لے کے آ جان. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک. جناب ختم نبوت دے پہرے دار آ جان, غازی خالد محمود شہید بھی آ جان. ایتری کی دیر ہے نا بھائی, دنیا تو جانا تو ہے نا. اور بابا جی کہتے سن مارتا جانا, چلو آؤ ذرا چج نہ مریے, کوئی حضور دے نا تے جان دے کے جائیے. میں اگلی گل کر رہا سا, اور نا جی کی جی وزیر اعظم پاکستان جناب فلانا فلانا عزت مآب تے فلانا میاں محمد نواز شریف تے خالی نواز شریف رہ گیا. بابا جی جو دنیا تے سن, اخباری رپورٹر ہون, میڈیا ہوئے, فلاں ہوئے, سیاسی ہون, مذہبی پنڈت ہون, سارے نام بگاڑ کے خادم رضوی. لیکن این دنیا تو گئن تے ہر کوئی کہندا عاشق رسول خادم حسین رضوی. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک
رسول اللہ. اسی بھی دنیا تو چلے جاواں گے، مر جاواں گے، لیکن یاد رکھنا غازی خالد محمود دا ایسے طرح دھوم دھام نال کام چل رہا ہوئے گا. بڑے بڑے تھے نامی گرامی آئے، کوئی پوچھن بھی نہیں آندا، سال بعد جناب قبراں تے کوئی پانی بھی نہیں آن آندا، بس اکو وجہ کہ حضور نال وفا ہوئے. آخر جناب ساری زندگی مخالفت کرتے رہے انج تے انج جناب انج، لیکن جدو جنازہ ہویا تو پھر سارے دی اکھاں پٹیاں ہوئیاں رہ گئیاں. او جی ایڈا بڑا جنازہ، اور میں کہا جھلیا ایڈا بڑا جنازہ تاں ہے دل وچ محبت رسول بھی تے ایڈی بڑی رکھی ہوئی سی نا. ہاں بندہ بھی بڑا بڑا تے پھر عشق رسول بھی بڑا بڑا. ہاں جی، اور خالی گلاں نہ نہیں عملاً کر کے. ہاں غازی علم الدین دی گل میں سنان لگا سا، اے یاد رکھنا حضور دے غلاماں دی شان براء البراء. اے تے غازی علم الدین ہے نا جنہیں راجپال نو ماریا، انہیں گندی کتاب ہو جناب رابی. جدو غازی علم الدین کی شہادت ہو گئی سال بعد ہندوؤں نے، وہ تو پاکستان نہیں سی بنیا، پاکستان ہندوستان اے جڑا سارا ہندوستان کے لاندا سی علاقہ تے جناب پاکستان نہیں سی بنیا. 1929 غازی علم الدین کی شہادت ہوئی 30 اکتوبر تے جناب اگے 1930 سال بعد ہندوؤں نے پھر جلسہ کیتا لاہور دے وچ انارکلی بازار وچ. انہوں نے جناب جلسہ کیتا، انہاں کیا ہوئے مسئلے کی سمجھدے نہ سی راجپال نو مار لیا تے اس کام ختم ہو گیا، تسا راجپال نو ماریا، اسی یہ کتاب گندی پھر چھاپا گے، ایک گندی کتاب پھر چھاپا. ایک گل میں تانوں ایتھے سمجھا جاواں، کفر ایک کوئی گل چاہندا، انہوں پتا کہ مسلمان اعمال دے کمزور ان ساریاں گلاں ہیں، لیکن کفر نو ایک گل پتا کہ مومن جتنا بھی گیا گزرا ہوئے، او نمازاں نہ بھی پڑھدا ہوئے، اور روزے نہ بھی رکھدا ہوئے، او حج نہ بھی کردا ہوئے، او زکاتاں نہ بھی دیندا ہوئے، لیکن ایک گل ہے کہ اس دے سامنے اس دے نبی دے بارے گل کیتی جاوے نا تے پھر او ساریاں گلاں پیچھے چھڑ کے میدان وچ آ جاندا. اور اقبال کہندا یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا، روح محمد اس کے بدن سے نکال دو. ہاں کفر پورا زور لا رہا، وہ چاہتا کہ اس مسلمان دا اپنے نبی نہ تعلق کمزور ہو جاوے، لیکن یہ تعلق کمزور ہونا نہیں، یہ ایمان دا تعلق ہے. ہاں یہ پڑھائی دا نہیں ہے. ایک گلا غازی علم الدین نے کسی کو سبق پڑھیا سی بھی یہ کام کرنا، ممتاز قادری کسی کو پوچھن گیا سی کہ 4 دن پہلے بیٹا پیدا ہویا تے کام کر دے ماں، نہ عشق پوچھ کے نہیں ہوندا، عشق انے واہ ہوندا. ہاں رب جس کی ڈیوٹی لا دے اے بڑے بڑے جناب ایتھے جناب ڈی ایس پی آئی جی پھر جناب فلانے تے جناب ڈی آئی جی تے بڑے بڑے جناب فلانے جنرل تے کرنل سارے کچھ ہیں، لیکن کانسٹیبل ہوئے تے 60 لاکھ جنازہ ہو جائے گل وچ ہو رہے. ہاں بس حضور نال وفا دی گل ہے، ادھر آن دی دیر ہے پھر او ورفانا لگا ذکر تے تھلے آ جاندا. میں گل تانوں سنان لگا، سال بعد ہندوؤں نے جلسہ کیتا، این جناب اے تے نہیں نہ اے تے حضور دے غلاماں دا سٹیج لگیا ہویا، اس سٹیج نال تشبیہ دینا بھی انہاں لائن نہیں، این جناب انہوں نے جناب پھٹا چھٹا لایا اوتے چڑھیا. ہندوؤں نے کیا ہوئے مسئلے کی سمجھ دے نہ اسی راجپال نو مار لیا، اسی کتاب پھر چھاپاں گے، نہ حافظ نہ قاری نہ مولوی نہ پیر نہ جناب کوئی این عام جا سادہ جا ایک جناب بابا این دھوتی بندی ہوئی تے جناب لکھاں دے مجمع ہندو وچ او کلا سٹیج تے چڑھ گیا. انہیں این ہندو دے ہاتھ چوں نا سپیکر کھو لیا، کھو کے تے این پڑھ کہندا او لالےو، اینوں نوں لالے کہندے سن. انہیں کہا او لالےو تسی کی کہندے ہو گندی کتاب پھر چھاپاں گے، لو چھاپو تسی کتاب. اسی علم الدین دفن کیتا، جس خنجر نہ ماریا او باہر رکھ کے گیا. لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک. اقبال او کلا بابا این سٹیج تے کیویں چڑھ گیا لکھاں دے مجمع تے سارا مجمع ٹوٹ گیا. انہوں نے کہا نہیں اسی توبہ کردے ہیں. انہوں نے کہا چھاپو نا تسی، اسی علم الدین دفنایا، او خنجر نہیں نال رکھیا، او باہر ہی پیا، چھاپو تہاڈا علاج کر لواں گے. بس اتنی گل ہے. ہاں حضور دے جناب دشمناں نال گل دو حرفی. اے یوسف بن تاشفین اے مسلمانوں دے بڑے جرنیل گزرے. اقبال کہندا محتوم کے حق میں یہی تربیت اچھی، موسیقی اور صورت گری اور علم نباتات. اقبال کہندا انہاں نوں اے نہیں دسنا کہ خالد بن ولید دے ہاتھ وچ موتا دے مقام وچ کتنی تلواراں ٹوٹیاں. انہاں نوں اے دسو نچ لو ٹپ لو ہے جمالے پالو، اے جناب جشن آزادی آ گئی ٹپ لو نچ لو اسی آزاد ہو گئے. اقبال کہندا انہاں نوں اے نہیں دسنا کہ جناب حضرت مثنی کیویں جناب میدان اجنادین وچ گئے اور حضرت خالد بن ولید جناب 60,000 دے مقابلے 60 بندے کیویں لے کے گئے. حضرت درار بن ازور اپنی جوش جہاد نال جناب ذرہ تک جا اپنی قمیض بھی اتار کے لڑدے سن. انہاں نوں نہیں دسنا کہ حضرت جناب سیدنا صدیق اکبر نے 4,000 دے مقابلے 4 بندے بھیجے. اے نہیں دسنا کہ عمر بن عبد
خود جدو بدماش بن کے آیا تے مولا کائنات نے انہوں سر تو لے کے دم تک کیویں ضرب لائی کہ وہ دو جناب این ٹوٹے ہو کے گر گیا. انہوں نے یہ نہیں دسنا کہ جدو مرحب این کر کے بڑا اکڑ کے آیا کہ انہیں کیا ہوئے خیبر والے جان دین کہ میں مرحبا میں بڑا وڈا پہلوان ہاں. تے یہ نہیں دسنا کہ مولا کائنات کی کہندے ہو گیا. فرمایا تینوں خیبر والے جان دین کہ تو مرحبے تے انا الذی سمتنی امی حیدرا. فرمایا جے تو مرحبے نا تے میری ماں نے بھی میرا نام حیدر رکھا جھاڑیاں دا شیر. ہاں اور اے صوفیت اس ٹائم کام آندی. میں تو انداز دے ماں اے بات صوفی اللہ اللہ ذکر اللہ آستانے خانقاواں ساریاں اسلام دے احسان اور اسلام دے احسان. لیکن اس ویلے جدو بلال کعبے دی چھت اتے ہوئے جدو بلال مکے دی گلیاں کٹیا جا رہے ہوئے نا اور سینے تے پتھر ہوئے تے تپتی ریت ہوئے تے پھر اسلام کہندا کہ چک تلوار تے آ جا بدر چک تلوار تے آ جا احد. ہاں جدو اسلام این جناب کعبے وچ فاتح دی حیثیت نہ داخل ہویا پھر اسلام امن دا درس دیندا کہندا من دخل دار ابی سفیان فهو آمن. جڑا حضرت ابو سفیان دے گھر داخل ہو گیا اسی اس نوں امان دے دتی. من دخل دار حکیم ابن حزام فهو آمن. فرمایا جڑا حکیم ابن حزام دے گھر داخل ہو گیا اس نوں بھی امان دے دتی. جڑا جناب گھر دروازہ بند کر لیا اس نوں بھی امان دے دتی. جڑا بیت اللہ داخل ہو گیا اس نوں بھی امان دے دتی. ادھر ہن ذرا گل سننا حضور نے سارے نوں امان دے دتی لیکن لوگوں کو گستاخ رسول دا مسئلہ سمجھ نہیں آندا. ابن خطل میرے آقا مولا صلی اللہ تعالی علیہ وسلم دی گستاخی کردا. حضور نے فرمایا جتھے لبے نو مار دینا. صحابہ حضور دی بارگاہ چ آئے نسے نسے صاف کھلے ہوئے تلواراں ہاتھ وچ ننگیاں. فرمایا یا رسول اللہ تساں فرمایا سی ابن خطل نو مار دینا. ابن خطل تے جناب کعبے تے جناب کعبے دا غلاف ہے نا اون دیاں رسیاں نال لٹک کے اوتے چڑھ گیا. اے تانوں پتہ غلاف ہے ایک پاسے کعبے دی دیوار ہے تے ایک پاسے غلاف ہے وچکار جناب ابن خطل تہاڈا گستاخ لٹک رہا. میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اقتلوا نو اوتھے ہی مار دیو. اور جلیا تو کسے گستاخ رسول نو بچان دی کوشش کردا جے ادھر کعبے دی دیوار ہوے تے ادھر کعبے دا غلاف ہوے جے وچکار بھی پھسیا ہوے نا تے حضور نے فرمایا وڑ کے رکھ دیو تے جناب غازی علم الدین دے سامنے وہ آ جاوے تے پھر وہ وڑ کے نہ رکھے. ہاں جی پھر غازی ممتاز قادری دے سامنے آ جاوے تے پھر 27 گولیاں نہ لگاوے کی کرے. ہاں گستاخ رسول دا مسئلہ کائنات حضور دی عزت دا مسئلہ کائنات جدا گانا کائنات سب نال جدا گانا سارے نو اپنی عزتاں دا مسئلہ ہے. انہاں نو پتہ انہاں دی گل تے کرو جناب انہاں دی پوچھن تے پیر آ جاندا سویرے ہی گل بدلی ہوندی تے ہوتے کہاں خلیل و بنا کعبہ و مینا لولاک والے صاحبی سب تیرے گھر کی ہے. مولا علی نے باری تیری نیند پر نماز اور وہ بھی اثر جو سب سے اعلیٰ خطر کی ہے اور بلکہ صدیق غار میں جان ان پہ دے چکے. جان تو حفظ جان فروز غرر کی ہے ثابت ہوا کہ جملہ فرائض فرو ہیں. اے علماء بیٹھے علماء کڑے کڑے بیٹھے مفتی صاحب بیٹھے اے علماء بیٹھے. ثابت ہوا کہ جملہ فرائض فرو ہے اصل الاصول بندگی استاج ور کی ہے. امام نے گل کی تھی تے مجدد نے گل کی تھی وہ مجدد نہیں جڑا کینیڈا ناسیا ہوئے حضور دی عزت دا مسئلہ ہوئے تے وہ مجدد نہیں جڑا موقع تو ناسیا ہوئے وہ مجدد رضا مدینے سے لوٹے مجدد کی سند لے کر. امام احمد رضا بریلوی نے گل کی تھی ہاں جی ثابت ہوا کہ جملہ فرائض فرو ہیں اصل الاصول بندگی استاج ور کی ہے. اے میں جناب ترجمہ ادھار چھڑ کے جا رہا اس دی تشریح ادھار چھڑ کے جا رہا اس واسطے کہ سرگودے والے اج ساڈے سامنے نویں نویں نا انہاں نو جناب عشق دے جام پلاواں گے نا بابا جی دے فیض سے 2-4 بھر کے تے پھر اینج کر کے جدوں چھل مارے گا نا پھر اودوں سمجھاواں گے کہ اصل الاصول بندگی استاج ور کی ہے. بڑے ڈھلے ہو بھائی تسی اجے ساڈی 50 سال اجے تے نعرہ بھی نہیں لگیا میں لوانا صبر کرو ایک منٹ بھائی ایک منٹ اجے نہیں میں تانوں گل سنا لواں. حضور دے غلاماں دی شان اور یاد رکھنا اسلام جنے پیدا کردا کی کردا اسلام جڑے پیدا کردا اور اسلام جڑیاں دے تصور دیندا. اے ڈھلی گل دا تصور نہیں دیندا. حضرت عمر بن مادی کرب آپ دی عمر 86 سال ہے 86 سال آپ میدان یرموک کے جا پہنچے. ایک اس تو پہلے گل سن لو ختم نبوت دے حوالے نال 7 ستمبر گزریا اور ایک حضرت